النبي صلى الله عليه وسلم من أعطى لله ومنع لله وأحب لله وأبغض لله فقد استكمل الإيمان أو كما قال صلى الله عليه وسلم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله اللهم صل على محمد وعلى آل محمد جی کو درود پاک ہم دے او بلند آواز دینا درود پاک پر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد جو دہکتی آگ کے شولوں پہ سویا وہ حسین جیرا حسین دار محبت کرنے وہ بولے سی جیرا محبت نہیں کرنا بے شک نہ بولے سی یا وہ حسین جس نے سب کچھ کھو کر پھر بھی کچھ نہ کھویا وہ حسین جس نے اپنے خون سے پورے عالم کو دھویا وہ حسین انتہائی واجب الاحترام بزرگوں عزیز ساتھیوں اصل بیان تا والد محترم دا تھیونے دعا ہے اللہ تعالیٰ کنے اللہ تعالیٰ اپنا سارے کو جیری میں آیات پڑھئے عمل کران دی سب تو پہلے میں کو حق آکھن دی توفیق عطا فرماوے اللہ تبارک و تعالی نے فرمائے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ صبر کران والے تے خوشخبری ہے اللہ تبارک و تعالی فرمینے اساں ایمان والے دا امتحان کی دے امتحان تو بعد اللہ تبارک و تعالی نتیجہ بھی دس دینے سب تو پہلے اللہ تبارک و تعالی نے فرمائے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ اساں تو کو ازمینے ہیں امتحان گنتی ہیں من الخوف پہلی چیز کیا ہے خوف دیتے تو کو ازمینے ہیں کہ کیا اللہ کہنے کتنا ڈرتے ایک تا خوف کنے اے مراد اللہ دا ڈر ایک خوف کنے مراد ہے جیرا بندہ نماز پڑھتا کھڑا ہوئے کو این چیز دا خوف ہوئے میں کو کوئی نہیں دیکھ سکتا نیلی چھت والا اللہ دے دا کرے خوف تو مراد ہے میں خوف دیتے اسمینا اے بندہ میرے کل کتنا ڈرتے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ دوجے نمبر تے اللہ فرمائے دے میں مکھ دے تے ازمینا کیا میرا بندہ صبر کریں دے یا واویلا کریں دے میرا بندہ میری رضا تے راضی ہے یا میری رضا تے راضی نہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ امام شافعی رحمت اللہ علیہ نے لکھے جو تو مراد روزہ ہے دیکھو 24 گھنٹے دا روزہ ہے آیا کہ اے روزے دوتے صبر کریں دے یا روزہ توڑ دے دے
امام شافعی تے اے لکھے خوف تو جو تو مراد روزہ ہے عزیز دوستا ایک ہونے اضطراری بھی ہونے اختیاری ایک ہونے اضطراری بندہ یہ مجبوری دی حالت صبر نہ کرے سی تا کیرے پاسے ویسی اللہ تبارک و تعالی فرمینے اے روزے دی حالت سارا کچھ موجود ہے کھانا موجود ہے پیوان موجود ہے پھل فروٹ موجود ہے سارا کل موجود ہے اے کھانا نہیں پیا کیوں نہیں کھانا پیا اللہ دا خوف ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ اللہ تبارک و تعالی فرمینے وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ میں مالے دی کمی کرتے ازمینا آیا کہ میرا بندہ صبر کرے دے یا صبر تو نہیں کرے نا بلکہ اترا دھار دھار کرے دے ایک تو صبر تو مرادے ہے نقص من الاموال تو مرادے ہے اللہ تبارک و تعالی فصلہ دے دے فصلہ دے ویت بیماری دے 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 بیماری دے دا بھی وہ ہے بیماری تلیدہ بھی وہ ہے عزیز دوستا ونقص من الاموال یہ مقام صحابہ کی ہے جیرے ویلے میرے صحابہ نے قربانی دیواری ہے یہ جیرے ویلے صحابہ تھے تکلیف دیواری ہے یہ جیرے ویلے میرے صحابہ تھے تبلیغ دیواری ہے یہ اللہ دے نبی نے حکم کیتے اے میرے صحابہ تسا تبلیغ واسطے چل پھو وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ ایک یہ فصلہ پکیا کھڑیا ہوں اگر کھجور دا درخت دا عروج ہونا ہے اتا ہونے دی کارنامہ ہونے دی محنت کیا ہونے پورے سال ایک کھجورہ بیچتے اپنے پورے سال دے گھر دا گزارا کرے دے ہیں انہوں کھجورہ پکیا کھڑے انہوں اللہ دے نبی نے حکم جاری کر دیتے اللہ دے نبی نے آکے تسا تبلیغ واسطے اللہ دے رستے دے وقت نکل پو صحابہ دا امتحان ہے صحابہ اے نہیں نے آکھیا اے اللہ دا نبی اسا دا فصلہ کٹھوے اسا دے سال دی پوری کنجے بلکہ انہیں یہ کچھ سمجھے اگر کامیابی ہے اگر کامیابی سمجھتے ہیں اگر نصیب سادہ اچھا بندے اللہ دے نبی دے حکم دے نال کامیابی پیسے دے نال نہیں کامیابی کھجورائیں نہیں کامیابی کباب نہیں کامیابی فصلہ دے نہیں کامیابی اللہ تے اللہ دے رسول دی اتباع دے نہیں صحابہ سمجھے اگر تیکو تے میں کو مولی صاحب آکے او میاں اٹھی کر سروزہ لاچا یا ہفتہ لاچا یا دادی لاچا تو تا ہی ہو جواب نے سے مولی صاحب سامنے میری فصل پکی کھڑی ہے کپار نیرے آگے تیرے دماغ کو تھیتا نہیں گیا میری فصل پکی کھڑی ہے تو اٹھے کرا دے اللہ دے رستے ذکر یہ فرق ہے صحابہ دی زندگی دا تے میری زندگی میں میری زندگی دا صحابہ نے کامیابی فصل دے نہیں سمجھا صحابہ نے سارا کچھ سمجھے اللہ تے اللہ دے رسول دی اتباع میں سمجھے جو تھی چاہیے وَنَقْسِم مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ جانے دے وچ کمی کرتے ہیں گھر دے وچ 5 بندے ہیں یا گھر دے اللہ نے ایک کو بیٹا دیتے اللہ گھن دی دے اللہ اے دیکھن چاہتے میں اندے کو ابلاغلا بیٹا گھن دی دے آیا صبر کریں دے یا صبر دی بجائے الٹا واویلا کریں دے اللہ تبارک و تعالی امتحان دینا چاہتے وَنَقْسِم مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ والپھلے دا بھی امتحان گن دے دیکھو پھل دے تے گھن گنن اے بھی امتحان امام صاحب نے لکھے والثمرات تو مراد ایک معصوم جانب ہے جو چھوٹے چھوٹے معصوم بال انہیں دیکھیا گنا اللہ تبارک و تعالی انعام دے طور تے دے دے بلا واپس دن گن دے اللہ تبارک و تعالی اے دیکھا چاہنن آیا میرا بندہ صبر کرے وَنَقْسِم مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ جرا ہرائیں چیزیں تے صبر کر کے ابو انعام اللہ تبارک و تعالی ذکر پہ کرے وَبَشِّرِ الصَّابِرِينَ خوشخبری ہنے واسطے خوشخبری صبر کرنے واسطے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ جیرا اللہ دی رضا دے راضی پیا تھی دے اگر کوئی نقصان تھی گے منہ تے کوئی واویلا نہیں آیا زبان تے یوں آکے انا للہ و انا الیہ راجعون اللہ فرمینے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ ہدایت واسطے رحمت بھی ہے ہدایت واسطے ہدایت بھی ہے ہدایت والے وہ سے جیرا صبر کرے سے صبر کرن والے ہدایت والے ہیں صبر کرن والے رحمت کا مستحق
مصیبت دے صبر دوجی آیات پڑھی وال حدیث تا ترجمہ کرے سا مختصر اے محرم والحرام دا مہینہ گزرے یا نہیں گزریا صحابہ نے تا قربانے دیتے سارے کو تا مفت دی سبحان اللہ بھی نہیں اکھنی دی اگر صحابہ دے قربانے تے راضی ہیں تا سبحان اللہ آکھ چاہتا دیکھ سال دا افتتاح تھے سال دا افتتاح کرے مہینے گلتی دے محرم الحرام گل اسلامی مہینے دا سال دا افتتاح ہے ہی افتتاح دے اللہ تبارک و تعالی نے اللہ دے نبی دے صحابہ دی قربانی شروع کی دیئے دیکھو انہوں یکم محرم شروع تھی نہیں پیئے انہوں فاروق اعظم دی شہادت پہ تھی پیئے عزیز دوستا تیری میرا آکھیا تا میرا پتر نہیں بنے دا تیرا میرا آکھیا میرا بھرا نہیں بنے دا عزیز دوستا اون فاروق اعظم دی جرت دیکھ اون فاروق اعظم دی استقامت دیکھ کیا وجہ آئی اپنے تا اپنے وال دریاوی آکھیا منے دریاوی آکھیا منے نا پہ جیرے ویلے گورنر کو آکھیا گئے گورنر صاحب امیر المومنین کو خط لکھو جیرا دریا ہے اے دریا ہے کماری لڑکی گھندے بعد چل دے ایمیں چلن واسطے نانی گھندا کہ چلتا بھی نہیں جے تک کماری لڑکی نہ گھندے گورنر صاحب نے امیر المومنین کی طرف خط لکھی امیر المومنین کو جیرا زمین تے بہتے بولے رب ارشا تو قرآن پڑھاتے بھیج رہے او امیر المومنین جیرے ویلے خط پہنچے فاروق اعظم خط پڑھتے خاموش بیٹھے کاپی چاہتی نے پنسل چاہتے چھوٹا جیاں جملہ لکھے نے جملہ لکھتے او تھوڑا جیاں تعویز بناتے او دیتے نے کو جیرا قاصد کو لیتے آدھیں ایک خط چاہتی ون گورنر صاحب کو اے دریا دے کنارے دے آخری تہ تک اے میرا خط پہنچا دے اے میرا جیرے ویلے خط پہنچے نا ور میں کو خبر دے میں کیا دے دریا دیکھ عزیز دوستا خط دا اثر دیکھ خط دا اثر کیوں نہ ہوئی جیرے ویلے کامیابی سمجھ دے بھی دین دے بچھان خط دا اثر کیوں نہ ہوئے کیونکہ فاروق اعظم میرے پیغمبر دی اتباع ہوتے تن من دھن سارے کچھ قربان کر دیتے ولا سارے کچھ قربان کر دیتے ولا خط دا اثر سنتے وقت اگر تیرا تے میرا عقیدہ او خط دے ہوتے آوئے تیری زندگی بڑھ ویسی آخرت بھی بڑھ ویسی جیرے میرے خط لے کر گئے جیرے میرے گورنر کو پہنچے گورنر نے خط کو کھولا نہیں گورنر نے دریا دی تحت تک جیرے میرے خط پہنچے خط دے لگر دی دے رہی تحت تک دریا وہاں لگے دریا چلان لگے دریا اتنا چلے آج بھی بند دیوانتا نہ نہیں رہتا کہیں نے آکے فاروق اعظم تیری جرت کو سلام تیری استقامت کو سلام تیری عظمت کو سلام اے فاروق اعظم کیا جملہ لکھے ہوئے اتنا کیا چکی ہے اتنا تعویذ اثر کیا ہے جیرا لگ گیا ہوئے دریا چل پہ رکن دا نامی نہیں کیا لکھا ہوئے ہے کیوں سے وہ تعویذ لکھے ہوئے سونا انہیں کہ میں کچھ نہیں لکھا میں صرف ایک جملہ لکھے میں جملہ لکھے اے دریا اگر تو اللہ دے حکم دے نال چل دی تا چل ورنہ تیری کوئی ضرورت اگر تیری تھی میری زندگی اللہ دے حکم دے مطابق چل دیئے تا ٹھیک ہے اگر نہیں چلتی تا انہیں لی چھت والے کو کوئی پرواہ نہیں اگر چاہے تا ساری انسانیت کو جہنم میں ساتھی انہیں کو پوچھا رہے کوئی اگر چاہے تا ساری انسانیت کو جنت بھیجے وہ انہیں کو پوچھا رہے کوئی نہیں عزیز دوستا کامیابی تیری تے میری ہے نا صحابہ اکرام نے کتنا وڈیا قربانے دیتے تا بلا 1400 سال گزر گئے بلا ہونے دے بارے کوئی گال کرے تا تو بھی اٹھی بنے خبردار صحابہ دے بارے کوئی گال کرے ایک مثال دے مر چاہتا ایک وقت دا نبی ہے بول چاہ سبحان اللہ وقتی تو ایلی جان چھوڑ ویسا اگر زور دا سبحان اللہ بولے ایک وقت دا نبی ہے اندے نال ایک رفیق سفر ہے جنہیں ویلے سفر کرن لگے اللہ دے نبی نے روٹیاں اندے ہاتھ دے دیتے روٹیاں مثال دے طور تے ترے جو روٹیاں
ان غلام دا ذہن جو یو تھیا ایک روٹی بہتی کھا کی دس جیرے روٹی کھا کی دس وقت دا نبی نے پوچھا روٹی کیتا ہے یہ تلو ہے تریجی روٹی کیتا ہے روٹی نہیں دی سینا سفر تھی نا پہ دریا بھی پاس تھی گئے روٹی بول چاہ روٹی نہیں دی سینا سارا کچھ تھی گئے وقت دا نبی نے پوچھا ہونڈا روٹیاں کتنا والی نیند سینا جیرے ویلے ایک وقت ہے ایک ٹائم ہے ایک جگہ تے پہنچے اتھا سونے دیا سلہ ملے غالباً ترے سلہ وقت دے نبی نے آکے ترے سلہ ایک تا تھی گئی تیری تے بے تھی گئی میری تری جی او بندے دی ہو سی جیرا روٹی کھا دی بیٹا ہو سی تو سادہ نہیں کھا دی بیٹے بولیں دے دی بیٹے جیرا روٹی کھا دی بیٹا ہو سی تری جی انٹو ہوں دی ہو سی جلدی بول پہ ادھے اللہ دا نبی روٹی دا میں کھا دی بیٹھا دیکھ دریا پاس کیتے وقت دا نبی دے نال راندہ پہ روٹی نسی دسی جیرے ویلے سونا نیٹھے سی دولا ہی دا ذہن خراب تھی گئی وال تو بھی ہی دے دی جیرے دے دی ابا زندہ ہے بولا ابے دی نوکری نہیں کرے دا ابے دی خدمت نہیں کرے دا والدے دی ابا ٹر گئے والوی دے دی دو چیزاں دے دی ابے دے اتے قرض ہے تو والا چھوڑ دے اچھے وہ خدمت گزاری ہوں دینا نہیں تو میں کیوں دی خدمت کرا اگر ان دے اتے قرض کہنی ان دے حصے دے ان دے بینک بیلنس دے کوئی پیسہ پہ رقم پئی ہے والا دی ابا تا میرا ہے ایمیں آتی نا والدہ ابا میرا ہے میں دستا نہیں چاہتا وقت دے نبی دے نال ملاقات کیتے وقت دے نبی دے نال سفر کیتے بھلکا کھادس دے سینا نہیں دریا پاس کیتے دے سینا نہیں وقت دے نبی بلویرہ پہ دے سینا نہیں جیرے ویلے سونے دی انٹ ملیے جیرے ویلے دنیا دی کال آئیے جیرے ویلے سونے دی کال آئیے وقت دے نبی کے اگو بول پہ آکھن لگے وقت دے نبی اے بھلکا میں کھا دی بیٹھا اے روٹی میں کھا دی بیٹھا کھولن اللہ نے نبی نے آکھے ایک اپنے حصے دی بھی تو چاول میرے حصے دی بھی تو چاول اے تریجا حصہ بھی تو چاول غیب کنے آواز ہے جبریل امین آتے آکھن لگے اے اللہ دا نبی اللہ نے آسمانہ کے لئے فیصلہ کر دیتے اللہ نے آسمانہ تے اے فیصلہ مقرر کر دیتے اٹ بھی دے دو سونا بھی دے دو جداد بھی دے دو ایک کو آخ لو اعتبار نبی دی رفاقت کے لئے دور آرڈر مل گیا نبی دی رفاقت کے لئے دور تھی میں سے نصیحت واسطے آکھن چاہتا اوتا پھلکا کھادا ایک پھلکا کھادا ہے نا دیر کھادا ایک پھلکا کھادا ہے تو تے میں زمینہ پی ونیو تا والوی نبی دے امتی سمدی نہیں اوتا ایک پھلکا کھادا ہے تو وہ امتی نہ سدیدہ پی آئی تو تے میں جیرے ویلے سچی بھیڑ کو روئی کھڑے ہیں جیرے ویلے پتر دے آنکھیں رکھتے دھی کو روئی کھڑی یاد رکھی تیرے کام ہی تیرے دھی آسی کئی مصیبت نام تو والا بیٹی جے کو تو لا وارث کرتے ہمدی عدالتے بیٹی لکھواتے ہمدی میری دھی تا مر گئی وہ موئی ہوئی تھی جیرے والے تیرے ہوتے تکلیف آوے تو والا اپنے بوچھار دے گانڈے پیسے بدھی ہو دی اپنا گھر دا خرچہ لکاتے اپنے خامن کنے لکاتے گانڈے بادھتے ٹیکو آنڈے نہیں ابا تو اپنا علاج کر یہ سوچا چکر دھی وفادار ہے دھی رحمت ہے عزیز دوستہ میں اے عرض کرنا چاہتا جیرے ویلے او وقت دے نبی دا ساتھی جیرے ویلے پھلکا کھادا ہے نبی دی رفاقت کنے دوری تھی گئی میں عزیز دوستہ محسوس نہ کری میں تے کو آکھر چاہتا جے پیغمبر دی رفاقت کیجئے ایک سال نہیں 2 سال نہیں جیرا سفر دا ساتھی حضر دا ساتھی جیرا رات دا بھی کٹھے دی دا بھی کٹھے عزیز دوستہ ہجرت دا مہینہ آدھا پی جیرا دکھ سکھ دا ساتھی جیرا نا ابو بکر دے نال پیارے جیرے
لکھنا ابو بکر ساری زندگی میرے پیغمبر دے نال گزاری ہے، فاروق اعظم بھی میرے پیغمبر دے نال زندگی گزاری ہے، سارے صحابہ نے پیغمبر دے نال زندگی گزاری ہے، انہوں نے روٹی پھلکے دے وچوں جدائی تھی سکتی، تیرے کو میں پوچھنا چاہتا نبی دی رفاقت دے وچ سارا کچھ قربان تھی گئے، اگر غصب ہونے اگر جائیداد دے غصب کرا والے ہونے آج نبی دے کٹھے نہ سمجھا، نبی دے کٹھے سمجھا، نبی دے کٹھے نہ سمجھا۔ میں حدیث پڑھی، حدیث تا خالی ترجمہ کرنا چاہتا، اللہ دے نبی نے ارشاد فرمائے من احب من اعطى للہ، توجہ کرے سو آمن والے مہمان اصل پہ میں سے حدیث دا ترجمہ کئی واقعہ نہیں رسے لپیا، سونے نبی دی حدیث سنانا چاہتا غور نہ سننا چاہیے۔ اللہ دے نبی نے ارشاد فرمایا من اعطى للہ ومنع للہ، اگر تو کہیں کو کچھ دینی تا بلا اللہ دی رضا واسطے دے، ومنع للہ اگر کہیں کو دیوار کو رک دا پئی والی للہ اللہ دی رضا واسطے، سارا کچھ کرے اللہ دی رضا واسطے، اگر تو گھر دا خرچہ کرے نہ پئی صرف زاویہ تبدیل کر دے، صرف اپنی نگاہ تبدیل کر دے، اگر تو کاروبار کرے نہ پئی اگر دے نیت تبدیل تھیئے تو ایو کو جا میں اگر کاروبار کرے نہ پیا، اللہ دے نبی نے کوئی کاروبار کیتے من اعطى للہ دیتا اللہ دی رضا واسطے، ومنع للہ اگر روتا اللہ دی رضا واسطے، وحب للہ کئی نال محبت کرے تاوی اللہ دی رضا واسطے، وابغض للہ کئی دنال محبت رکھے اللہ دی رضا واسطے۔ عزیز دوستان کئی دنال محبت رکھی، دعا کی ہے نمازی بھائی دنال محبت رکھا، اے بھی اللہ دی رضا واسطے کئی دنال محبت رکھے، ای نیت دار اے قرآن دا کاری ہے، اے قرآن دا عالم ہے، اے دین دار ہے، اگر کئی دنال بغض رکھی دی تاوی اللہ دی رضا واسطے ای نیت کی تھی اے اللہ دے رسول دا نافرمان ہے، میں دے نال بغاوت پیا کرے نا، میں دے نال تعلقات ختم پیا کرے نا، اگر دنیا داری دے لحاظ دے نال تعلقات ختم کر سکتی کول اپنے بیٹے دے نال ای نیت نال ناراض تھی گیا کل تو سویرے دی نماز نہیں بھی پڑھیا، میں ہی وجہ دے نال تیرے نال نہیں بولے نا۔ دعا ہے اللہ رب العزت کرے، اللہ رب العزت اپنا سارے ہی حدیث پاک تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔